اب آپ کے سامنے اسی مدرسے کا طالب علم بنیامین تشریف لاتے ہیں اور تلاوت قرآن مجید ارشاد فرماتے ہیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ مما خطیئاتہم اغرقوا فادخلوا نارا فلم يجدوا لهم من دون الله أنصارا وقال نوح رب لا تذر على الأرض من الكافرين ديارا إنك إن تذرهم يضلوا عبادك ولا يلدوا إلا فاجرا كفارا رب اغفر لي ولوالدي ولمن دخل بيتي مؤمنا وللمؤمنين والمؤمنات ولا تزد الظالمين إلا تبارا صدق الله العظيم۔ السلام علیکم۔ جیسے کہ آپ دیکھ رہے ہیں کہ پروفیسر ڈاکٹر عبدالرزاق ساجد صاحب تشریف لا چکے ہیں۔ اب ایک نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم ہوگی، اس کے بعد پروفیسر صاحب کا مفصل بیان ہوگا۔ نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم کے لیے میں دعوت دیتا ہوں محمد یوسف کو کہ وہ مائک پر آئیں اور نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ خدا چھڈ کے بندیا تو ہور در تے جانا، خدا چھڈ کے بندیا تو ہور در تے جانا، جب بھی اپنی ایویں قبر تے جھکانا، خدا چھڈ کے بندیا خدا چھڈ کے بندیا تو ہور در تے جانا، جب بھی اپنی ایویں قبر تے جھکانا، خدا چھڈ کے بندیا نبی دی نبوت دا اقرار کر کے، نبی دی نبوت دا اقرار کر کے تے دامن رسالت محمد دا پھڑ کے صلی اللہ علیہ وسلم، نبی دی نبوت دا اقرار کر کے تے دامن رسالت پیغمبر دا پھڑ کے، امامات دے کولانو مسلک بنانا، امامات دے کولانو مسلک بنانا، در در تے جانا تے دھر دھر کرانا، خدا چھڈ کے بندیا جندہ رزق دتا تو انسان کھانے، رزق دین والا کون ہے؟ ذرا محبت نہ بولو، رزق دین والا کون ہے؟ جندہ رزق دتا تو انسان کھانے، کیوں اس رب نو چھڈ کے تے غیراں دے جانا، اوے حجویری بابے نو
اوے ہجویری بابے نو داتا سدانا کر شرم ظالم جہنم نو جانا خدا چھڑ کے بندیا ابو بکر نہ پیتا ہے پہلا صحابی رضی اللہ تعالی گوڑے چھڑو پڑھو رضی اللہ تعالی ابو بکر نہ پیتا ہے پہلا صحابی جندی بیٹی عائشہ بیوی مصطفیٰ دی انہ ہستیاں نڑ بغض تو کمانا انہ ہستیاں نڑ بغض تو کمانا جسم اپنا دوزخ دا بالن بنانا خدا چھڑ کے بندیا تے پھر ویک حضرت عمر دیاں شانہ رضی اللہ تعالی تے پھر ویک حضرت عمر دیاں شانہ جندہ نام سن کے تے کمبدا زمانہ پیغمبر دے ساتھی تے الزام لانا پیغمبر دے ساتھی تے الزام لانا تو اپنا ٹھکانہ جہنم بنانا خدا چھڑ کے بندیا جو عثمان آیا ذوالنورین بنیا رضی اللہ تعالی جو عثمان آیا ذوالنورین بنیا علی مرتضیٰ اگے جنگا تے تڑیا تو حیدر دا رتبہ خدا تو ودانا تو حیدر دا رتبہ خدا تو ودانا کر شرم ظالم جہنم نو جانا خدا چھڑ کے بندیا علی نو تو مشکل کشایا کھنائے علی نو تو مشکل کشایا کھنائے تے جعفر نو حاجت روایا کھنائے ذرا مشرکہ تینو آیا حیانا ذرا مشرکہ تینو آیا حیانا تو در در تے جانا تے دور دور کرانا خدا چھڑ کے بندیا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اب آپ کے سامنے ایک ننھا منہ بچہ محمد فرحان وہ تلاوت قرآن مجید ارشاد فرماتا ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اتواصوا به بل هم قوم طاغون فتول عنهم وما أنت بملوم وذكر فإن الذكرى تنفع المؤمنين وما خلقت الجن والإنس إلا ليعبدون ما أريد منهم من رزق وما أريد أن يطعمون إن الله هو الرزاق ذو القوة المتين
المتين فإن للذين ظلموا ذنوبا مثل ذنوب أصحابهم فلا يستعجلون فويل للذين كفروا من يومهم الذي يوعدون صدق الله العظيم. یہ تھا چھوٹا بچہ محمد فرحان جو کہ تلاوت قرآن مجید ارشاد فرما رہا تھا. اب آپ کے سامنے حمد و نعت کے لیے میں دعوت دیتا ہوں محمد یوسف کو، وہ مائک پر آئیں اور حمد و نعت پیش کریں. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. تیری نسبت سے ہی توقیر میری لوگوں میں، جناب محمد صلی اللہ اے نبی پاک دی نسبت ہے نا تھوڑے سامنے کھلوتا ہیں جی کلا لا الہ الا اللہ ساری زندگی پڑھدا رہاں جنت جا سکدا؟ پڑھنا پڑے محمد رسول اللہ صلی اللہ آقا. تیری نسبت سے ہی توقیر میری لوگوں میں، تو اگر الگ ہو تو میری ذات میں رکھا کیا ہے؟ آؤ آؤ کہ مدینے کے فقیروں سے ملیں، ان بادشاہوں کی ملاقات میں رکھا کیا ہے؟ جانا مدینے ماشاءاللہ لے جانے والا کون ہے؟ اللہ لے کوئی گواہی پا دو کون ہے؟ مدینہ ساڈی جانے میں ونجا قربانے میں ونجا قربانے مدینے دی بہار تو نبی دے ہر یار تو صدیق وفادار تو میں عمر جرار تو عثمان دے پیار تو علی حیدر کرار تو ہر مومن قربانے مدینہ ساڈی جانے. جے نبی دی یاراں دا کرے سجا ہاتھ چوک کے کہے سبحان اللہ. سارے نہیں بولے جنوں نبی دی یاراں نال پیار ہے صرف وہ سجا ہاتھ چوک کے کہے سبحان اللہ. مدینہ ساڈی جانے بچے زہرا بطول دے نواسر رسول دے وہ بڑا اعلی خاندان مدینہ ساڈی جانے. بڑے لوکا پیار دے دعوے کیتے بڑے لوکا پیار دے دعوے کیتے صدیق دا پیار کمالے لوکو یارے غار والی لوکی دین دی راسن مثالے ہو پیاں دھوما صدیق دے پیار دیاں دیتا گھردہ سارا مالے ہے پختہ اتنا سنگت دا ستا اج بھی حضور دے نالے. جڑا صدیق نو پہلا من دے سجا ہاتھ چوکے کہے سبحان اللہ. پہلا نمبر صدیق اکبر دا پہلا نمبر او پہلا نمبر صدیق اکبر دا او جو امام علی حیدر دا
خود علی نے دسا چھوڑیا کہ صدیق ہے میرا بھائی، کہ صدیق ہے میرا بھائی، اوے نہیں ساڈے وچ لڑائی، فیصلہ خود علی نے سنا چھوڑیا تے دوجا عمر فاروق ہی آیا، تے دوجا عمر فاروق ہی آیا، وہ جس کافر نو تڑپایا، بوا کعبے دا جس نے کھلا چھوڑیا تے تیجا سخی عثمان پیارا، کو سبحان اللہ، جڑا عثمان نو نبی دا دورہ داماد من دے ایک واری زیارت کراؤ تے کو سبحان اللہ، تے تیجا سخی عثمان پیارا، تے تیجا سخی عثمان پیارا، ہوئے مدنی دا راج دلارا، جن تن من دین تو لٹا چھوڑے آئے، تے ساڑی جند تے جانی علیے، تے ساڑی جند تے جانی علیے، ہوئے لک بس دلہ شیر جریے، بوڈ خیبر دا جس نے اڑا چھوڑے آئے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یہ تھے حمد و نعت پیش کر رہے محمد یوسف صاحب۔ اب آپ کے سامنے نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم کے لیے تشریف لاتے ہیں ثنا خان مصطفیٰ محمد ساجد صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ارے راز دراز دی بھول گیا، راز تقوی نو پایائی ول میاں، ارے راز دراز دی بھول گیا، راز تقوی نو پایائی ول میاں، ول کڈنے دا تینوں ول نہیں، جامی ول اوندے جنوں ول میاں، تے ولی ول کڈا کے ول ہو گئے، تے توں ول اندر پایائی ول میاں، او ساجد اوندو ول ول ہو سی، جدوں رب ہو سی تیرے ول میاں، کہ آ جا بندیا رب نو منا لے، اللہ دے نال پیار پا لے، آ جا بندیا رب نو منا لے، اللہ دے نال پیار پا لے، کر لے توبہ کر لے توبہ، ایمی زندگی نہ تو گال، رب تو سوا کوئی نہیں، دکھ دے میں جو ٹال، رب تو سوا کوئی نہیں، دکھ دے میں جو ٹال، دنیا ساری فانی فانی، ہمیشہ نہیں ہو رہنی جوانی، دنیا ساری فانی فانی، ہمیشہ نہیں ہو رہنی جوانی، چنگے عمل کمال بندیا، چنگے عمل کمال بندیا، ایمی زندگی نہ تو گال، رب تو سوا کوئی نہیں، دکھ دے میں جو ٹال، رب تو سوا کوئی نہیں، دکھ دے میں جو ٹال، آجا بندیا رب نو منا لے، اللہ دے نال پیار پا لے،
کر لے توبہ ایویں زندگی نہ تو گال رب تو سوا کوئی نہیں دکھ دے وے جو ٹال اور وچ قبر دے بڑا ہنیرا کوئی نہیں اوتے ساتھی تیرا وچ قبر دے بڑا ہنیرا کوئی نہیں اوتے ساتھی تیرا سچی توبہ کر لے بندیا ایویں زندگی نہ تو گال رب تو سوا کوئی نہیں دکھ دے وے جو ٹال اور آخر دے مسلک اہل حدیث دی حقانیت میری دعوت کہ اللہ پاک نو داتا من لے ایک رب سونے دا پلہ پڑھ لے اللہ پاک نو داتا من لے ایک رب سونے دا پلہ پڑھ لے ہر جگہ تے جے سر نو جھکاویں جگہ جگہ تے جے سر نو جھکاویں ڈوب جائیں گا اد وچکار رب تو سوا کوئی نہیں دکھ دے وے جو ٹال آجا بندیا رب نو منا لے اللہ دے نال پیار پالے کر لے توبہ ایویں زندگی نہ تو گال رب تو سوا کوئی نہیں دکھ دے وے جو ٹال اور ایک نعت پیش کراں گا کہ سونا جگے اتے شاہ امم آیا ونڈن دکھیاں دے غم آیا سونا جگے اتے شاہ امم آیا ونڈن دکھیاں دے غم آیا کوئی عبداللہ دا چین چمے کوئی زلف چمے کوئی نین چمے کوئی عبداللہ دا چین چمے کوئی زلف چمے کوئی نین چمے کوئی زلف چمے کوئی نین چمے چمن جبریل قدم آیا چمن جبریل قدم آیا ونڈن دکھیاں دے غم آیا سونا جگے ادے شاہ امم آیا ونڈن دکھیاں دے غم آیا زندہ قبراں وچ پیندیاں سی آقا آئے بیٹیاں کہندیاں سی زندہ قبراں وچ پیندیاں سی آقا آئے بیٹیاں کہندیاں سی آقا آئے بیٹیاں کہندیاں سی تیرا آمنا ساڈے کم آیا تیرا آمنا ساڈے کم آیا ونڈن دکھیاں دے غم آیا سونا جگے اتے شاہ امم آیا ونڈن دکھیاں دے غم آیا